ایہناں چ کوئی نہ کوئی چیز اوہدی مس اے، جیہدی وجہ نال اوہدی پیداوار گھٹ آ رہی اے، تے اگر اوہ ایہناں نوں پورا کر لوے تے ان شاء اللہ تعالیٰ اوہدی پیداوار اچھی آ سکدی۔ ہن دوستو، ایہہ جیہڑا پودیاں دی تعداد تسی پوری کر لئی اے، ہن خوراک نہ پوری پاؤ، کیونکہ تسی دیکھو، اگر خوراک نوں ملے گی تے پورا سٹا بنے گا نا۔ جی۔ ایہدے وچ دیکھو، جیہڑا ریسرچ سٹیشن اے ساڈے، اوہناں نے جیہڑی ریکمنڈیشن دتی اے، اوہ دو کھاداں بہت زیادہ اہم آ گندم واسطے، نائٹروجن، جیہنوں تسی یوریا کہندے جے، اور فاسفورس دی کھاد۔ فاسفورس دی کھاد جیہڑی وی تسی پا رہے جے، چاہے ڈی اے پی اے، چاہے نائٹروفاس اے، چاہے ایس ایس پی اے، امونیم، جیہڑی یوریا والی، نائٹروجن والیاں کھاداں اے، اوہ اے امونیم نائٹریٹ اے، امونیم سلفیٹ اے، ایہہ دو یا یوریا، ترے کھاداں جیہڑیاں ایہہ نائٹروجن والیاں۔ دیکھو، ایہناں دی مقدار کتنی ہونی چاہیدی اے؟ ہر بوری دے اپر اوہدی پرسنٹیج لکھی ہوئی اے کہ کنی ایہدے وچ نائٹروجن اے، کنی فاسفورس اے۔ محکمے نے سادہ جیہا فارمولا دسدا اے کہ فاسفورس 46 کلو پانی چاہیدی اے اور نائٹروجن جیہڑی اے اوہ 60 کلو۔ اچھا، 60 کلو۔ اوہ بوری دے اپر جیہڑا لکھیا تسی اتھوں، مثلاً امونیم سلفیٹ اوہ تقریباً 20-21% ہوندی اے۔ ایہدا مطلب بوری اے 50 کلو، اوہدے صرف 10 کلو اے۔ ہن 10 کلو والیاں چھ بوریاں چاہیدیاں۔ اگر اوہ تسی صرف دو پاتیاں تے اوہ نائٹروجن نہیں پوری ہوئی، نائٹروجن نہیں پوری ہوئے گی، پورے پنج ٹلر نہیں بنن گے۔ اسے واسطے دیکھو، نائٹروجن یوریا بہت اہم کھاد اے اس فصل دی، کیونکہ اگر اوہ نہیں پوری پاؤ گے تے پورے ٹلر نہیں بنن گے، دو رہ جان گے ٹلر، ترے ہو جان گے، پنج نہیں بنن گے۔ ہن ایہہ جیہڑی ساری دی ساری کھاد اے، فاسفورس اور نائٹروجن، ایہہ صرف اک حصہ بچا لینا نائٹروجن دا، باقی ساری ایہہ ماہرین جتنی وی ریسرچ موجود اے، ماہرین کہندے یا بجائی دے وقت یا پہلے پانی تک پوری کر، پہلے پانی تک اک حصہ صرف نائٹروجن رہن دینی اے، باقی ساری پا دینی بجائی، یعنی پہلے پانی تک۔ ہن پہلا پانی تہاڈا کس لے لگدا اے؟ تسی دیکھو، جیہڑی دھان والی فصل اے، کماد والی تے ذرا جلدی لگ جائے گا۔ دھان توں بعد جتھے، یعنی مونجی توں بعد جتھے لگا رہے تسی ایہہ گندم، اوتھے ہو سکدا 40 دن تک لگے، زیادہ توں زیادہ 25 توں لے کے 40 دن تک تقریباً لگ جائے گا۔ ایہہ اے پہلا پانی۔ گندم دے اندر سب توں اہم پہلا پانی۔ کیوں اہم اے؟ تسی دیکھ لیا کہ اوتھے ساری کھاد اسی پا رہے ہاں اور اس پہلا پانی نہیں صحیح ٹائم تے لگے گا تے ٹلر نہیں بنے گا، جیہدے نال پیداوار آنی اور کھاداں وی ایتھے ساریاں ساریاں پانیاں پین گیاں۔ اس واسطے ایہہ ذہن نشین رکھ لو کہ اس مرحلے تے پہلے پانی تک ایہہ کھاداں پوریاں پا دینیاں اور پہلے اگاؤ دیکھنا اے، پودیاں دی تعداد پوری کرنی اے۔ فیر موسمی حالات نال ساڈی کمپنی نے اک چیز دے رہے ہاں تہانوں، اسی جاپان توں منگائی اے، ایہدا ناں اے ایجس۔ دوستو، ایہہ موسمی حالات نوں، یعنی موسمی ایفیکٹ جیہڑا اے، یعنی موسمی اثرات جیہڑے فصل تے اے، اوہنوں ایہہ گھٹ توں گھٹ کردا۔ دوسرا ایہدے وچ خوبی اے کہ جو تسی خوراک پائی اے، اوہ پودے نوں مہیا کرے گا۔ چاہے تسی فاسفورس جیہڑی وی پائی اے کھاد، نائٹروجن پائی، اس ایجس دے اندر ایہہ اے پلانٹ سٹیمولنٹ، سٹیمولنٹ یعنی پودے دے اندر تحریک پیدا کردی اے۔ ایہہ دنیا دے اندر ایہدے تے بہت زیادہ ریسرچ موجود اے، پورے یورپ دے اندر، امریکہ دے اندر اس دوائی دے بارے وچ، ایجس دے بارے پوری ایہہ یورپ وچ استعمال ہوندی اے، جاپان وچ استعمال ہوندی اے۔ اسی وی جاپان توں ایہہ منگوائی اے۔ ایہہ اک ایسی چیز اے کہ جیہدے نال تہاڈی کھاداں جیہڑیاں، اوہناں دا پودا بہترین استعمال کرے گا، چاہے جو وی سٹریس آئے، موسمی حالات توں بچائے گی۔ بعض اوقات اس طرح دی، جس طرح میں تہانوں مثال دتی سموگ دی، یا فوگ آئے گی یا کورا پئے گا، پودا پوری خوراک نہیں لے سکدا۔ ہاں۔ ایہنوں تسی کس ویلے استعمال کرنا اے؟ ایہدے استعمال the time اے گندم تے، جس ویلے تسی پہلا پانی لانا اے، 800 ملی لیٹر فلڈ کرنا اے۔ اوہ جیہڑی وی کھاد تسی پا رہے جے، اوہدے نال اک ایجس دی 800 ملی لیٹر دی وی بوتل اے، اوہ نال تسی فلڈ کر دیو۔ تسی بعض تے فلڈ کرو، بعض تے نہ کرو، تسی خود دیکھ لو۔ میں ایہہ نہیں کہندا تسی ساری تے پا دیو، تہاڈا خرچہ کرا دیواں۔ تسی خود اپنا آبزرویشن ایہدی کرو، خود ایہنوں استعمال کر کے دیکھ لو۔ فیر وی تسی اگلی فصل وی تے لانی اے نا۔ جس طرح کماد اے، کماد دی جس ویلے کھوٹ the time آنا اے، فیر اوہ جاپان والے کہندے ایہنوں تسی اوہدے تے فلڈ کرو 800 ایم ایل۔ جتھے تسی کماد نوں فلڈ کرو گے، اوتھے کماد دی تسی کھوٹ ویکھنا۔ جس کماد دی کھوٹ دا پانا، تسی پہلا پانی لاندے جے، کیونکہ اوہ کماد دی فصل ہن کٹائی توں بعد ہائبرنیشن وچ چلی جائے۔ ہائبرنیشن مین سرمئی نیند سو جائے گا اوہدا پودا۔ جس لئی تسی اوہنوں فیر دوبارہ موسم گرم ہونا اے، اس ٹائم تسی اوہنے دوبارہ کھوٹ کڈھنی اے، اوہ سویا ہوندا، اوہنوں تسی جگانا اے۔ جگان واسطے ایہہ زبردست چیز۔ ایہنوں تسی 800 ایم ایل کماد تے وی فلڈ کرو گے۔ پہلے گندم تے ازما لو، پہلے جیہڑی فصل اے ہن تسی گندم تے ازما کے دیکھ لو، خود تہانوں پتہ چلے گا کہ یار جتھے اسی کھاداں دے نال ایجنٹس دا استعمال کیتا اے، اوتھے کی اثرات ہوئے فصل تے، فیر اگے تسی کماد تے وی ایہنوں استعمال کر سکدے او۔ دوستو، ایہہ جیہڑا پہلا پانی اے، ایہہ بہت اہم اے اور ایہدی اہمیت ہور زیادہ ودھ جاندی اے اگر اسی جڑی بوٹیاں دے حوالے نال گل کریے، کیونکہ جڑی بوٹیاں جیہڑیاں اے، اوہناں دا نقصان جیہڑا اے، اوہ ماہرین کہندے 30 توں 50% تک، گندم دی فصل دے اندر 30 توں 50% تک اوہ پیداوار گھٹاندا اے۔ ہن دیکھو، 30 توں 50% تک پیداوار گھٹاندا اے۔ سانوں سب توں پہلے تے ایہہ پتہ ہونا چاہیدا اے کہ گندم دے اندر کیہڑی جڑی بوٹیاں جیہڑیاں نقصان زیادہ کردیاں پیداوار دی۔ گندم دے اندر تسی سارے ماشاءاللہ جاندے جے دو طرح دی جڑی بوٹیاں نیں۔ اک ہے نوکیلے پتے والی جڑی بوٹیاں اور دوسریاں ہن چوڑے پتے والی جڑی بوٹیاں۔ دو طرح دیاں جڑی بوٹیاں پائیاں جاندیاں۔ نوکیلے پتے والی جیہڑی جڑی بوٹیاں ہے، اوہدے وچ زیادہ تر جیہڑی نقصان کردیاں اوہ دو، اک ہے دمبی سٹی اور اک ہے جنگلی جئی۔ دمبی سٹی نوں تہاڈے علاقے وچ کی کہندے؟ ڈھیڈ؟ ہاں جی؟ ڈھیڈ، ڈھیڈ اے۔ اچھا، تسی ڈھیڈ کہندے، جھنگ والے ڈھیڈن کہندے آ۔ فیصل آباد میں میٹنگ کردا ہاں، اوتھے جیہڑے زمیندار اوہنوں للو کہندے آ۔ تہاڈے علاقے للو بیوقوف نوں کہندے ہونے۔ اس طرح ہی نا، جڑی بوٹیاں دے نام بدل جاندے۔ جس طرح علاقے دے حساب نال، جس طرح تسی کہہ رہے او، اوہ جھنگ والے سارے ڈھیڈن کہندے، فیصل آباد للو۔ ہور کسے علاقے چ چلے گئے، ہو سکدا کوئی ہور نام بن جائے۔ اس واسطے چلو اسی ایہنوں ڈھیڈن کہہ دیندے، درمیانی کم رکھدے۔ تساں اپنے ذریعے نال ایہنوں کی آکھدے او؟ اسی ایہنوں کہندے دمبی سٹی، اور انگلش وچ ایہدا ناں ہے فلیرس۔ دنیا دے کسے وی جگہ تے چل جاؤ، کوئی وی تہانوں کاشتکار ملے اگر گندم دا، اوہ پچھے یار تہاڈے کی ہے، تسی اوہنوں کہو گے فلیرس، اوہنوں فوراً پتہ لگ۔ انٹرنیشنل نام ہے نا فلیرس۔ اسے طرح جئی ہے، جئی جیہڑی ہے اوہنوں، جیہنوں تسی ہو سکدا کہندے ہو جودری۔ تسی جودری کہندے جئی نوں؟ جودری۔ جودری کہندے زیادہ، جھنگ وی جودری کہندے، فیصل آباد جئی کہندے۔ جنگلی جئی دا ناں ہے انٹرنیشنل اوینا۔ اوینا، اوینا اوہدا انٹرنیشنل ناں۔ ہر جگہ تے دونوں پائی جاندی ہے۔ تسی دیکھو نا، سوچو کہ یار نیوزی لینڈ یا آسٹریلیا گندم لگی ہے، اوہدے وچ وی ایہہ موجود ہے، ایتھے پاکستان وچ وی موجود ہے، ایہہ ہر جگہ تے پائی جاندی ہے۔ اچھا، ہن دوستو، ایہہ دو جڑی بوٹیاں جیہڑیاں نا، ایہہ گندم دے اندر سب توں زیادہ پیداوار وچ نقصان کردیاں۔ جنگلی جئی تے دمبی سٹی۔ ایہدا تدارک، جس وی دوائی خریدن جاؤ، اس دو جڑی بوٹیاں دی دوائی ضرور لے کے آؤ، اگر تہاڈے ایہدا مسئلہ ہے۔ نہیں مسئلہ تے فیر نہیں ضرورت۔ کیونکہ ایہہ پیداوار وچ زیادہ نقصان کردیاں۔ جی۔ ایہہ کیوں پیداوار وچ زیادہ نقصان کردیاں ایہہ دو؟ ایہناں نوں دوناں نوں اسی گندم دا شریکا کہندے آں۔ گندم دا کی کہندے آں؟ شریکا۔ شریکا کیوں کہندے آں؟ کہ ایہناں دا خاندان اک ہے۔ ایہناں دا خاندان، یعنی ترے پودے جیہڑے ہن نا، اگر تسی ایہناں دی کلاسیفیکیشن پڑھو، تہانوں پتہ ہے سائنسداناں نے اتنا کم کیتا ہویا ہے کہ ہر پودے دا خاندان دسیا کہ ایہہ کس پودے نال ایہدا تعلق ہے، ایہہ کس خاندان نال ایہدا تعلق ہے۔ اتنی سٹڈی موجود ہے۔ تے ایہدا جیہڑا خاندان نا، تناں دا اکو ہی ہے۔ اس واسطے ایہہ پیداوار وچ زیادہ نقصان کردی، جس طرح گندم دا پودا خوراک لیندا، اسے طرح ایہہ خوراک لیندا۔ جتھوں گندم خوراک لے رہی ہے، ایہہ وی اوتھوں ہی خوراک لے رہی ہے۔ جی۔ اور فیر ایہدی تعداد اوہدے نال ودھ ہے۔ گندم نال۔ یعنی کھیت دے اندر اگر ایہہ موجود ہے، ایہدی تعداد اوہدے نال زیادہ ہوندی، کیونکہ اگر تسی دیکھو جیہڑا سٹا ہے نا، گندم دا سٹا ہے، دمی سٹی دا سٹا، ایہہ تقریباً 3000 بیج پیدا کردا ہے۔ اک سٹا کتنا؟ 3000 بیج۔ گندم دے تے سٹے زیادہ 60-70 پودے، دانے ہون گے۔ اک سٹے دے 60-70 دانے ہون گے، جیہڑیاں ہن تک ورائٹی ہے۔ تے تسی دیکھو کنا اوہدے نال زیادہ ایہہ بیج پیدا کر رہے۔ تعداد وی زیادہ، اگر ایہہ تعداد وی زیادہ ہے، بیج وی زیادہ پیدا کردا ہے، اس واسطے ایہہ فیر نقصان وی زیادہ ہے۔ اسے طرح جنگلی جئی جیہڑی ہے، اوہدے وچ 4000 توں زیادہ بیج ہوندے آ۔ دوستو، ایہہ دو جڑی بوٹیاں گندم دے اندر پیداوار نوں زیادہ نقصان۔ اس واسطے دوسرا ایہناں دا مسئلہ کی ہے؟ ایہہ دونوں جڑی بوٹیاں جیہڑیاں، جس طرح میں تہانوں کہیا، ایہدا شریکا ہے گندم دا، ایہناں نے اپنے اندر اک ایسی خاصیت ہے ایہناں دے کہ دوائی جیہڑی ہے، جیہڑی دوائی مثلاً ہن استعمال ہو رہی ہے، 5-6 سال لگاتار ایہدے تے استعمال ہوندی رہے گی، ایہہ اوہناں دوناں وچوں اک جڑی بوٹی ضرور اوہدے خلاف کھڑی ہو جائے گی۔ 10 سال تک اگر اوہ دوائی استعمال ہوندی رہے نا، ایہہ دوناں جڑی بوٹیاں وچ ایہہ خوبی ہے، ایہناں دے اندر اللہ نے ایسا نظام پیدا کیتا ہے کہ ایہناں دوناں وچوں اک جڑی بوٹی جیہڑی اوہدے اگینسٹ کھڑی ہو جائے گی، لے بئی توں جتنی مرضی کر لے، ایہہ نہیں مرے گی۔ ایہنوں کہندے آں اسی قوت مدافعت اوہدے اندر پیدا ہو جاندی ہے۔ اک ٹیکنیکل ورڈ ہے۔ کس طرح اوہ پیدا ہوندی ہے؟ ظاہر ہے اسی گل بات ہنے ختم کرنی، نہیں تے تہانوں اوہدے بارے وچ وی دسیا جاندا ہے کہ کیوں اوہدے اندر قوت مدافعت پیدا ہوندی ہے۔ اوہ موضوع نہیں اج۔ موضوع اج صرف جڑی بوٹیاں کہ ایہناں دا نقصان دسنا ہے۔ دوستو، اس واسطے ہر دوائی، ایہہ میں تہانوں اس واسطے گل دس رہیا کہ ہر دوائی ایہنوں نہیں ماردی۔ اک ٹائم سی، الحمدللہ میں پاکستان وچ جیہڑی سب توں پہلی کمپنی چ کم کیتا ہے، اس ٹائم گندم دی صرف اس کمپنی کول دوائی سی بس، ہور کسے پاکستان دی کسے کمپنی کول دوائی نہیں سی۔ اس ویلے کمپنیاں وی 10 سن، ہن تے 400 کمپنیاں نا۔ جس ٹائم میں اپنے کیریئر دا آغاز کیتا، اس ویلے ٹوٹل پاکستان وچ 10 کمپنیاں سی۔ اور اوہ جس کمپنی چ میں سی، صرف اوہدے کول گندم دی دوائی سی، ہور پاکستان وچ کسے کمپنی کول گندم دی دوائی نہیں سی۔ دیکھو جی، اوہ دوائی بہت شاندار سی، چلدی رہی، چلدی رہی، دمبی سٹی اور جئی نوں ماردی سی، لیکن 8-10 سال بعد اوہ دوائی ختم ہو گئی۔ کیوں ختم ہو گئی؟ کہ اوہ فیر جئی نوں ماردی نہیں۔ فیر اک ہور دوائی آ گئی، کمپنی نے ایجاد کیتی، ہور کمپنیاں نے، جیہڑی کہ اوہ استعمال شروع ہوئی، اوہ چلدی رہی، اوہ آ کے ٹائم ایسا آیا کہ اوہ فیل ہو گئی۔ اس توں بعد نئی دوائی آ گئی۔ ایہہ تہانوں میں ساری ہسٹری اس واسطے دس رہیا تاکہ تہانوں ذہن نشین ہو جائے کہ دکان تے جاؤ تے اوہ اپنی مرضی نال تہانوں دوائی پھڑا دے، تسی لیا کے کر دیو، تہاڈا نقصان ہو جائے۔ ہر دوائی دمبی سٹی اور جئی نوں نہیں ماردی۔ نیا سرے تے وی چل جائیے نا، ہن اوہناں دی جیہڑی بوتل والی دوائی ہے، اوہدے نال اک پڑی دیندے آ کہ آ یار پڑی ملا دیو، کیونکہ دمبی سٹی نہیں اوہ ماردی۔ دمبی سٹی نوں اوہ گھٹ ماردی، نال پڑی ملا دیندے۔ تسی جا کے ازما وی لیو، اوہنوں کہیو یار میرے کھیت وچ دمبی سٹی زیادہ ہے، تہانوں نال اک ہور پڑی وی دے۔ کیونکہ اوہدے خلاف وی قوت مدافعت آ گئی اس ٹائم۔ یعنی ایہہ جیہڑی وی دوائی لین جاؤ، اوہدے چ خوبی ہونی چاہیدی ہے، دمبی سٹی اور جئی دوناں نوں مارے۔ دوسری آ گئی چوڑے پتے والی جڑی بوٹی۔ چوڑے پتے والی جڑی بوٹیاں جیہڑیاں ہے، اوہ کوئی 25-30 قسماں دی ہے۔ دیکھو دوستو، دوسرا جیہڑا گروپ ہے، اوہ میں ایہناں نوں دسیا کہ ایویں فیر بٹھائی رکھ کہ ٹائم ساڈا 15-20 منٹ رہ گیا تے اوہ تاکہ اوہناں نوں پتہ لگ جائے، فوراً فیر لین، تاکہ فیر جی ادھا گھنٹہ ہور لگ جائے۔ دوستو، میں گل کر رہیا سی کہ فیر ہے چوڑے پتے والی جڑی بوٹیاں۔ چوڑے پتے والی جڑی بوٹیاں جیہڑیاں نا، اوہ زرعی یونیورسٹی ایوب ریسرچ the research دے مطابق کوئی 25 توں 30 ہے۔ 25 توں 30 ہے، یعنی باتھو، کرونڈ، شاہدرہ، پیازی، مینا، سینجی، بلی بوٹی، لیلی، یعنی ساریاں جیہڑیاں تقریباً 25 توں 30 ہیں، لیکن پیداوار چ ایہہ نقصان کردیاں ہیں چار توں پنج۔ زیادہ نقصان کردی اوہ، یعنی جتنی وی ریسرچ ہوئی ہے، اوہدے مطابق دھنڈی سٹی جئی وچ اگر کسے کھیت وچ موجود ہے، 8 توں 10 من دا نقصان کردی۔ 8 توں 10 من۔ ریسرچ موجود آ، تسی جتھوں مرضی دیکھ لو۔ ایہہ پڑھے لکھے جیہڑے دوست آ، اوہ گوگل تے لکھ کے سرچ کر سکدے آ کہ کنا نقصان ہوندا۔ یعنی ایہہ نہیں کہ محمد شفیق آیا سی فیصل آبادوں تے گل سنا کے چلا گیا۔ تحقیق کر لو تسی کہ واقعی اینا نقصان ہے کہ نہیں ہے، اتنا نقصان ہے۔ ہن دیکھو دوستو، ایہہ ہو گئیاں دو طرح دی جڑی بوٹیاں۔ ہن نقصان کس ٹائم ایہہ زیادہ کردا، ایہہ بڑا پتہ ہونا چاہیدا۔ تہانوں پتہ چل گیا کہ یار دھنڈی سٹی جئی زیادہ نقصان کردی ہے، چوڑے پتے والی کردی۔ ہن پتہ ایہہ ہونا چاہیدا کہ کردیاں کس ویلے نقصان زیادہ۔ دیکھو، ایہناں جڑی بوٹیاں واسطے دوائیاں ایسیاں موجود ہے، دوسرے پانی تے وی کر لو، تیسرے پانی تے کر لو، ساڈے کول وی موجود ہے، میں تہانوں دساں گا دوسرے پانی دی دوائی۔ لیکن پیداوار وچ اضافہ اینا نہیں ہوئے گا، صرف جڑی بوٹیاں مرن گیاں۔ جی، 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 جی۔ جیہڑی اہم گل ہے کاشتکار نوں دین، بعض اوقات اوہ بیٹھا رہندا ہے، کمبل پا کے ستا رہندا ہے، دھپ چلو سیک لاواں گا، ٹائم گزر جاندا، فیر اوہ اگلے پانی تے دوڑدا۔ دوستو، پہلے پانی تے جتنی وی ریسرچ موجود ہے، جڑی بوٹی مار دوائی دا استعمال کرو گے تے میکسیمم پیداوار وچ اضافہ ہوئے گا پہلے پانی توں بعد۔ دوسرے پانی تے کرو گے، جڑی بوٹیاں مر جان گیاں، پیداوار وچ اینا اضافہ نہیں۔ اسے چیز نوں مد نظر رکھدے ہوئے سن کراپ کمپنی نے تہانوں ایہہ دوائی متعارف کرائی ہے، ایہدا نام ہے فائنڈس ایکس۔ ایہہ اس ٹائم دوستو بہترین دوائی ہے گندم واسطے، دمبی سٹی اور جئی چوڑے پتے نوں ختم کرن واسطے، بشرطے کہ جس طرح میں دساں گا اس طرح استعمال کرنا۔ جس طرح میں تہانوں طریقہ دساں گا اس طریقے نال استعمال کرو گے تے انشاءاللہ تعالیٰ انتہائی مناسب قیمت وی ہے جی، اور دمبی سٹی اور جئی دوناں نوں مار۔ طریقہ کی ہے کہ سب توں پہلے تسی ایہنوں دوائی نوں جیہڑا اس طرح کرو کہ دو جڑی بوٹیاں نوں ایہہ نہیں مارنی، لیلی تے لیہ۔ لیلی تے لیہ نوں نہیں مارنی، باقی دمبی سٹی، جئی، چوڑے پتے ساری مارنی۔ اس واسطے بجائے اس دے کہ تسی ایہہ شک وچ پاؤ کہ یار لیلی یا لیہ بچ نہ جائے، تسی اس طرح کرنا ہے کہ دو ڈبے ایہہ لے لینے، ایہہ فائنڈس دے دو ڈبے، اک نال ایہہ لینا ٹرائیکا سپر، ایہہ وی ساڈی دوائی ہے، چوڑے پتے والی ہے دوائی۔ ایہہ فیر لیلی اور لیہ اور تمام چوڑے پتے والیاں دوائیاں، جڑی بوٹیاں اور دمبی سٹی جو بہترین کنٹرول ہوئے گی۔ کنے تے فیر کرنی ہے؟ 2.5 ایکڑ تے۔ اچھا۔ دو ڈبے اوہ تے اک بوتل ایہہ۔ ایہہ تسی اگر ملا لو گے نا، دیکھو خرچہ وی تہاڈا بہت مناسب بنے گا۔ مثلاً جیہڑی ایہہ فائنڈس ہے، ایہہ 1180 روپے ریٹ ہے، ضرب 2، ایہہ ہو گیا 2360 روپے۔ جمع اوہ کر دئیے، اوہ ہے 950 دا، 3310 روپے ہو گئے۔ تقسیم 2.5، ایہہ تہاڈا خرچہ آ رہیا 1325 روپے فی ایکڑ۔ کتنا خرچہ آ رہیا؟ ایہہ تسی جا کے، انتہائی مناسب خرچہ ہے۔ ایہہ تسی کھوکھر صاحب کول جاؤ گے تے ہو سکدا تہانوں ہور رعایت کر دین۔ جس ویلے ایہناں کول جاؤ گے، ایہہ میں تہانوں دسدا میکسیمم ریٹ۔ نہیں ودھا۔ چلو، ایہہ تے ایہدا مطلب میں تہانوں دسدا بڑا چنگا کیتا ہے، تاکہ تہانوں ایہہ ہور اوپر نہیں لگان۔ ویری گڈ، بڑا اچھا ہو گیا۔ اچھا دوستو، ہن ایہنوں کرنا کس طرح؟ ایہہ دیکھو، ایہدے اندر ایہہ پڑی ہے۔ بعض اوقات دوست جیہڑے نا، یا چھوٹی جیہی گل توں کی ہوندا ہے، یار میرے کول دوائی گھولی نہیں جاندی، لیکوئڈ لین گے، بھاویں جڑی بوٹیاں نوں نہ مارے۔ اوہ آکھن گے بوتل دے دے یار، میرے کول گھولی نہیں جاندی۔ او بھائی، فیر گندم کس واسطے لائی؟ توں اینا وی نہیں کم کر سکدا۔ تینوں اینا وی مشکل کم ہے کہ ایہنوں گھول نہیں سکدا، تے فیر توں گندم نہ لاندا، ٹھیکے تے دے دیندا۔ ایہنوں گھولنا کیہڑا مشکل ہے؟ اک بالٹی لینی ہے، اوہدے چ ایہہ پڑی نوں سٹنا ہے، تھوڑا جیہا ہلانا ہے، ایہہ اوہدے وچ حل ہو جاندی ہے۔ کوئی گھنٹے لگنے اوتھے؟ 2 منٹ دا کم ہے۔ ایہہ سالوبل ہے، 100 گرام ہے صرف دوائی۔ دیکھو کتنی اعلیٰ دوائی ہے، 100 گرام دوائی پورے کھیت دے وچ جئی یا دمبی سٹی چاہے لکھاں دی تعداد وچ ہووے، چاہے کروڑاں دی تعداد وچ، اوہنوں مارے گی۔ اچھا۔ یار، 2 منٹ صبر کر لیا کرو۔ جس نے ٹائم تے دسیا اے تے مینوں دسیا کرو۔ ہنے ختم ہو جانا کہ تسی اینیاں تیزیاں وکھا لئے۔ دوستو، ایہنوں گھولنا بہت آسان اے۔ 100 گرام بالٹی چ پا دیو۔ اور جنہاں دے کھیت زیادہ اے، اوہ دونوں پیکٹ پا دین بالٹی دے وچ۔ اس توں بعد تسی مشیناں بنانیاں 14، 14 گلاس پانی دے پا دیو۔ اچھا۔ 2.5 کلو۔ 2.5 ایکڑ دی بنا، کیونکہ مینوں پتہ سی سارے تہاڈی زیادہ کرنی۔ اس واسطے میں 2.5 ایکڑ دا ہی پروگرام تہانوں دس دیندا۔ دوستو، تسی ایہہ دونوں پڑیاں بنا دتیاں۔ اس توں بعد تسی اس طرح کرنا اے کہ 12 ڈبے پانی دے پانے۔ کتنے؟ 12۔ کیونکہ اک بوتل اے پانی، اک بوتل وچ پانی نا۔ تے ایہہ بوتل یا ایہہ بوتل نوں پا کے ایہہ ہی بوتلاں 12 ہور پا دیو پانی۔ فیر اک بوتل نوں کڈھ کے مشین which پائی جاؤ گے، محلول تہاڈا تیار ہو جائے۔ ہن اسے طرح ایہہ ڈبہ جیہڑا ایہدے وچ اے، ایہہ جیہڑی دوائی اے، ایہہ دوائی وی گھولنی ضروری اے وچ۔ اچھا۔ ایہنوں نہیں چھڈ دینا، کیونکہ ایہہ وی بڑی خاص دوائی اے۔ اچھا۔ اگر ایہہ نہیں نال گھولو گے، ایہنوں رکھ لو گے، فیر وی کم نہیں بنے گا۔ اچھا۔ یعنی ایہنوں وی گھول دینا، ایہہ لیکوئڈ اے، لیکوئڈ۔ دو ڈبے، یعنی دو پڑیاں ہو گئیاں، دو ایہہ بوتلاں ہو گئیاں، نال ایہہ ٹرائیکا دی اک بوتل۔ ایہہ سارا بل کتنا بنیا؟ ایہہ بل بنیا 1325۔ ایکڑ دا۔ ہن آہ دیکھو، ایہہ میرے بھائی، ہر ڈبے دے وچ ایہہ نوزل۔ لو، ایہہ نوزل جیہڑی اے نا، ایہہ جڑی بوٹی مار نوزل اے، پوری دنیا دے وچ ایہہ استعمال ہوندی اے۔ ایہدی خاصیت کی اے؟ ایہدی خاصیت دوستو اے ایہدا سوراخ۔ جیہڑا ایہدا سوراخ بنیا نا، ایہہ کٹ والی نوزل اے، ایہدا سوراخ اے جیہڑا، اوہ انٹرنیشنل سٹینڈرڈ اے۔ ایویں نہیں کہ سن کراپ نے بنا دتا۔ ایہدا انٹرنیشنل سٹینڈرڈ اے کہ ایہہ سوراخ چوں جس ویلے پانی نکلے گا، ایہدا قطرہ بنے گا 30 توں 40 ملی مائیکرون دا۔ اوہدے قطرے the size کی ہوئے گا؟ 30 توں 40 ملی مائیکرون۔ اوہ قطرہ جس ویلے جا کے جڑی بوٹی تے پئے گا، اوتھے ہلے گا نہیں، اوہدے نال چمٹ جائے گا۔ جیہڑی تسی اوہ سپرے کر رہے ہوندے نا، شوں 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 شوں، اوہ اسے واسطے فیر ادھا کنٹرول ملدا، ادھا نہیں ملدا۔ اوہ تسی آہندے بس دوائی پہنچانی۔ شفیق صاحب تاں 1 کلے تے پوری دیہاڑ پائے ہوئے۔ میں سر، اوہ میں کرائی۔ میں ہنے دسدا تہانوں۔ دیکھو، ایہہ 20 لیٹر والی مشین ہو گئی۔ میں تہانوں 20 لیٹر والیاں مشیناں بنائیاں اے 14۔ جی ہاں۔ 2.5 ایکڑ واسطے۔ اک مشین تے لگدے 15 توں 20 منٹ پہلے، کیونکہ پہلے ٹائم زیادہ لگدا سی، پہلے ہینڈل مارنا پیندا سی۔ ہن تے اوہ مشین ہیگی اے جیہڑی نال بیٹری لگی اے، بندے نے صرف ایتھے رکھنا اے کہ جنا مرضی تیز چلدا جاوے، کوئی مسئلہ نہیں، نہ تھکاوٹ اے، صرف 20 لیٹر ہی اوہنے چکنے آ۔ اوہ جیہڑا 20 لیٹر وی نہیں اٹھا سکدا، اوہ فیر بندہ تسی سپرے واسطے کیوں رکھیا؟ اٹھائے ہویا، پٹھ پائے ہوئے نیں۔ ہن دیکھو، میں ایہہ کہنا اے، اگر کسے بندے دے کول 10 ایکڑ، 10 ایکڑ گندم ہوندی، یار، اوہ گندم واسطے 2 دن وی نہیں کڈھ سکدا۔ اک دن وچ 5 ایکڑ ہو گئے، دو مشین۔ بندے دا کم اے کاشتکار دا، سویرے فجر دی نماز پڑھے، نماز پڑھ کے صبح صبح اپنی فصل وچ جاوے، وضو کیتا ہووے اوہنے، درود شریف پڑھدا ہووے، لو جی، جڑی بوٹی آپے ختم ہو جائے۔ اگر اسی جانے آں جی 11 وجے بغیر وضو توں، آہندا پتہ نہیں بندہ کدھروں آ گیا، نہا کے وی نہیں آیا، نہا کے وی نہیں آیا۔ دیکھو، نہانا، وضو کر کے فجر دی نماز اے، تسی جاؤ کھیت وچ تے اوتھے فیر تہاڈے پچھوں ناشتہ آوے کوئی لے کے۔ کوئی آیا کدی ناشتہ لے کے پچھوں؟ جی، اوہدے وجہ توں تاں آوے کوئی۔ تسی اوتھے جا کے صبح صبح جاؤ، اج توں نیت کر لو کہ یار ہن اپنے کھیت وچ صبح صبح جانا، فجر دے ٹائم نماز پڑھنی اے ضرور، اس توں بعد جانا اے اور مزہ آ جائے گا، صحت وی اچھی ہوئے گی، نہ کوئی بلڈ پریشر ہوئے گا، نہ شوگر ہوئے گی۔ صبح صبح جاؤ گے، اللہ تعالیٰ اپنی رحمت کرے گا اور پیداوار زیادہ آئے گی۔ تسی دیکھو نا، اج کل سولر دا چلے تاں فیر ہر کوئی جائے نا۔ کہ دیکھو، اسی لوک جیہڑے نا، اسی فرضی مسلمان۔ فرضی کس طرح مسلمان؟ مثلاً میں تہانوں اک مثال دینا کہ اسی سارے دوست رات نوں عشاء دی نماز پڑھدے ہاں، دعائے قنوت پڑھدے ہاں وتراں وچ۔ دعائے قنوت دے اندر تسی دیکھو کہ ہر روز اسی اللہ نال وعدہ کردے ہاں، ونترک من یفجرک۔ ایہہ اک آیت آ گئی، ونخلع ونترک من یفجرک۔ ساری نہیں میں پڑھ رہیا، صرف اک آیت پڑھی ہے۔ ایہدا مطلب ہے کہ ہم چھوڑیں گے، ہم الگ ہو جائیں گے اس بندے سے جو تیری نافرمانی کرے۔ سبحان اللہ۔ لو جی، ہر رات وعدہ کیتا، کردے تے کوئی نہیں۔ ہاں، نہیں۔ کوئی کردے اسی؟ جیہڑا بندہ بھیڑا، اوہنوں پہلے دوست بناواں گے۔ حالانکہ اسی وعدہ کیتا ہر رات کہ اسی اوہنوں چھڈ دیواں گے، اس بندے نوں چھڈ دیواں گے جیہڑا تیری نافرمانی کرے گا۔ لو جی، اسی کتھوں دے مسلمان ہوئے؟ اور تسی فیر دیکھو کہ آخری آیت جیہڑی ہوندی ہے دعائے قنوت دی، اوہ ہے، إن عذابک بالکفار ملحق۔ ملحق۔ إن عذابک بالکفار ملحق۔ ملحق۔ ایہدا مطلب کی ہے؟ ایہدا مطلب ایہہ ہے کہ بے شک تیرا عذاب کافراں نوں ملن والا۔ بے شک تیرا عذاب کنہاں نوں ملن والا؟ کافراں نوں۔ ملیا تے کوئی نہیں ہن تک۔ ایہہ سانوں ہی مل رہیا، کسے نوں کشمیر وچ، کسے نوں فلسطین، کسے شام وچ، کسے، اوہ کافر ساڈا کی حال کر رہے؟ اس واسطے کہ اسی مسلمان پورے ہے ہی نہیں۔ اج وی بن جائیے اسی، تے اللہ ساڈی، کتنے کتنے لوک ہوئے آ ساڈے جیہڑے مثلاً علماء، جیہڑے ولی سی، اوہ اللہ دے بندے سی نا۔ اج وی اسی اوہناں نوں یاد کردے ہاں کہ اوہ ولی اللہ سی۔ کیوں سی؟ کہ اوہ اللہ دا بندہ سی۔ اوہدے دوغلا پن نہیں سی، کہنا کچھ، کرنا کچھ۔ ایہہ دعائے قنوت دے تسی معنی یاد کر لو نا، تہانوں دنیا یاد آ جائے گی، یار میں تے بالکل ہی اللہ دے خلاف چل پیا۔ کیونکہ اوس دیاں پہلیاں آیتاں وچ ہے کہ میں یعنی اوہدے کولوں یعنی معافی منگاں گا، اوہدی عبادت کراں گا۔ ساری بڑی زبردست ایہدے معنی۔ دعائے قنوت دے صرف معنی یاد کر لو تسی، تے اللہ دا بندہ بندہ بن سکدا ہے۔ کیونکہ سانوں سمجھ ہی کوئی نہیں، اسی پڑھی جا رہے ہاں، پڑھی جا رہے ہاں، رٹا لایا، ایہہ کوئی نہیں کہ میں کہہ کی رہیا۔ اس واسطے اس دفعہ تسی کوشش کرنی ہے سب دوستاں کہ گندم دے وچ بغیر وضو تو نہیں جانا، اور اپنی فصل نوں اپنی نگرانی وچ فائنس دا تے ایہدا سپرے کروانا ہے۔ اور پہلے پانی توں بعد، یعنی بہترین ٹائم جیہڑا گندم دے اندر جڑی بوٹیاں نوں ختم کرن دا، اوہ 40 توں 50 دن۔ فیر پیداوار ودھے گی اور ساری دی ساری، کیوں؟ اوہ ساری خوراک فیر ملے گی تہاڈی فصل۔ اور ایہہ دوائی ایسی ہے کہ ایہدا طریقہ کار ہے جڑی بوٹی نوں مارن دا بڑا مختلف ہے۔ ایہہ جس ویلے تسی سپرے کرو گے، سپرے توں بعد ایہنوں 3-4 گھنٹے چاہیدے تاکہ جڑی بوٹی دے اندر سرایت کر جائے، جڑی بوٹی دے اندر جذب ہو جائے۔ 3-4 گھنٹے اگر نہیں ملن گے تے مثلاً ایہہ میں اس واسطے تہانوں گل دس رہیا، تہانوں میں پہلے ایہدا ملان دا طریقہ دسیا، فیر تہانوں میں ایہدا دسیا سپرے کس طرح کرنی ہے نوزل نال، فیر میں تہانوں دسیا وتر کیسا ہونا چاہیدا۔ ہن میں تہانوں دس رہیا کہ ٹائم کیہڑا ہونا چاہیدا۔ تسی دیکھو نا، اگر تسی مغرب دے ٹائم تک سپرے کری جاؤ گے، بعض اوقات سردیاں دے وچ تریل جیہڑی ہے یا شبنم، شبنم بڑی جلدی پینی شروع ہو جاندی ہے۔ شبنم دا مطلب تریل ہے، ایہہ نہ کہ کوئی شبنم آ رہی ہے۔ شبنم دا مطلب تریل ہے۔ میں کہیا شبنم توں کوئی ہور گل نہ کرے۔ تریل، تریل۔ شبنم دا مطلب ہے تریل جلدی پینی شروع ہو جاندی ہے تے اوہ دوائی دھل جاندی ہے۔ کیونکہ ہن 3 گھنٹے ملدے نہیں، 3-4 گھنٹے چاہیدے اوہدے اندر جذب۔ اس واسطے دوائی دا استعمال عصر تک مکمل کر دینا۔ عصر توں بعد تسی دیکھو نا، صرف اک تے گھنٹہ ہے، مغرب ہو جاندی ہے۔ جی۔ 4 بجے عصر ہے تے 5 بجے مغرب ہو گئی۔ اس واسطے پہلے پہلے سپرے مکمل کر۔ اور دوستو، یعنی سپرے دا طریقہ وی دستا اور شام نوں کس ٹائم کرنا ہے۔ اور دوسرا ہے کہ ایہہ دوائی ایسی ہے، کوئی وی جڑی بوٹی مار دوائی ہے، جس ویلے 10 ڈگری سینٹی گریڈ توں ٹیمپریچر گھٹ جاندا ہے، فیر کم نہیں کردی۔ اس واسطے موسم اچھا ہونا چاہیدا ہے، دھپ نکلی ہووے اور فیر سپرے کرو۔ اور انشاءاللہ تعالیٰ ایہہ دوائی انتہائی مناسب، اور ایہہ جتنے 3 گھنٹے نوں مل جاوے، ایہہ جڑی بوٹی دی خوراک لین دا عمل روک دیندی۔ ایہہ سمجھ آنی بڑی ضروری اے۔ اکثر بعض دوست سمجھدے آ جڑی بوٹی مار دوائی اوہ ای اے، اگر سر سٹ گیا باتھو، اوہ آکھن گے بڑی دوائی اے، اگر سر نہیں سٹیا تاں آکھن گے یار دوائی نے کم نہیں کیتا۔ ایہہ دوائی دا طریقہ کار ای مختلف اے۔ ایہہ کی کردی اے؟ خوراک بند کر دیندی اے، جڑی بوٹی نوں خوراک نہیں لین دیندی۔ ساڈا مقصد کی اے؟ مقصد وی ایہہ سی کہ ساری دی ساری خوراک فصل نوں ملے۔ اس واسطے سپرے کر رہے آں نا۔ اور ایہہ کی ہوئے گا، یعنی گندم چلنا شروع ہو جائے گی اور جڑی بوٹی اوتھے ای کھلو جائے گی، رک جائے گی اوتھے، اوتھوں کوئی نواں پتا نہیں کڈھے گی، جتھوں ایہہ ثابت ہویا کہ ایہہ جیہڑی دوائی اے، ایہنے اوہدی خوراک بند کر دتی۔ کوئی نواں پتا نہیں نکلے گا۔ اور آہستہ آہستہ کی ہوئے گا، جڑی بوٹی پیلی ہو جائے گی اور فیر ختم ہو جائے گی۔ اور ایہہ دوائی ایسی اے، بعض دوستاں دے ذہن وچ آندا اے، یار 40 دن تک تے ساریاں جڑی بوٹیاں نہیں نکلدیاں۔ آندا اے نا سوال؟ لیکن ایہہ دوائی ایسی اے، جیہڑیاں نکلیاں ہونگیاں اوہناں نوں وی ختم کر دے گی اور مزید نکلن، اور اینڈ تک تہاڈا کھیت بالکل صاف ہو جائے۔ ماشاءاللہ۔ انشاءاللہ تعالیٰ اللہ دے فضل کرم نال، اوہدی مدد دے نال تہاڈا کھیت فائنڈس اور ٹرائیکا، جس طرح میں تہانوں دسیا، سپرے کرو۔ ایہہ بہترین دوائی اے، مناسب ریٹ اے اور کوئی خرچہ نہیں، اور ہر طرح دی جڑی بوٹیاں ختم ہو جانگیاں دونوں ملان نال، جس طرح میں تہانوں دسیا۔ اس توں بعد اگر کسے بندے نے زیادہ پیسے خرچنے آ تاں اوہ نہ سپرے کرے پہلے تے۔ اگر بندے کول زیادہ پیسے آ، اوہنے خرچہ وی زیادہ کرنا، اوہ فیر دوسرے سپرے واسطے وی ساڈے کول دوائی اے۔ ایہہ اوہدا ناں اے ایکسپرٹ تے فری۔ اچھا۔ ایہہ دو دوائیاں، ایہہ دو دوائیاں ملا دینیاں نیں، کوئی چوڑے پتے والی دوائی ملاون دی کوئی نہیں ضرورت۔ اچھا۔ ایہہ دو ملا کے، لیکن ایہہ ہے دوسرے پانی توں بعد۔ دوسرے پانی توں بعد ایہدا فیر خرچہ ہے 2300 روپے۔ ایہناں دوناں دا خرچہ کتنا ہوئے گا فیر؟ 2300۔ جنہاں نے زیادہ خرچہ کرنا، اوہ بعد وچ کر لین۔ کچھ رہ وی جاندیاں۔ ہاں، اگر رہ وی جان تے ایہہ جیہڑیاں دونوں ملا کے، ایہہ فیر دمبی سٹی جیہی جیہڑی تھوڑی جیہی بڑی وی ہو جائے گی، اوہنوں مار دے۔ ہاں، بالکل۔ بعض اوقات ہو جاندی نا بڑی، فیر اوہ اگلے مرحلے واسطے وی ایہہ تہاڈے کول دوائی موجود ہے، ایکسپرٹ تے فرید، ایہہ ملا کے فیر گندم کچھ نہیں کہے گی۔ دمبی سٹی اور جئی اگر تھوڑی بڑی وی ہو گئی ہے، اوہنوں وی کنٹرول ہو جائے گا۔ ایہہ مختصر گل بات سی ساڈی اج دی۔ اور فیر میں تہاڈا سب دوستاں دا شکریہ ادا کراں گا، تسی تشریف لے کے آئے، ساڈی اس میٹنگ نوں رونق بخشی اور ساڈی گل بات سنی۔ بہت مہربانی۔